السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساری محبت نال دروشی پڑھو۔ الصلاۃ والسلام علیکم۔ سب تو پہلے حمد باری تعالی جس دی قدرت دی ادراں چلک اس جہان دا رنگ ہوئے۔ میرے اللہ تو بغیر کوئی موجود نہیں، میرے اللہ تو بغیر کوئی مطلوب نہیں۔ میرا اللہ اول ہے جس دی کوئی ابتدا نہیں، میرا اللہ آخر ہے جس دی انتہا نہیں، میرا اللہ وہ ظاہر ہے جس نو اکھاں ویکھ نہیں سکدیاں، میرا اللہ باطل ہے کہ جتوں تک علم دی رسائی نہیں، میرا اللہ او مصور ہے کہ کائنات دی ہر تصویر وچ جس دا حسن نظر آندا ہے۔ میں عرض کیتی ہے کہ میرا تے تیرا رب او رب ہے، پوری کائنات دا مالک ہے، خالق ہے، او مصور ہے کہ کائنات دی ہر تصویر وچ جس دا حسن نظر آندا ہے۔ اپنی اپنی محبت دا اظہار کرنا ہے، اپنے اپنے ذوق دا اظہار کرنا ہے۔ جدو اپنے رب دی شان سننی ہے تو پھر اپنی محبت دا اظہار کرنا ہے، خاموش نہیں بیٹھنا۔ ایویں چند منٹاں دی گل ہے، میں چند گلاں جناب نال کرنیاں نے، اس تو بعد پھر دعا ہوئے گی انشاءاللہ جلدی۔ میرا اللہ او جمیل ہے کہ کائنات دے ذرے ذرے وچ جس دا جمال نظر آندا ہے۔ میرا اللہ رحیم ہے جڑا بن منگیاں عطا کردا ہے۔ میرا اللہ رحمان ہے جے نہ منگیے تے ناراض ہوندا ہے۔ میرا اللہ معز ہے کہ او عزت دوے تے کوئی ذلیل نہیں کر سکتا۔ میرا اللہ مذل ہے جنوں او ذلیل کر دوے انہوں کوئی عزت نہیں دے سکتا۔ میرا اللہ مالک الملک ہے کہ جس دی مملکت نو زوال نہیں۔ میرا اللہ بے مثل ہے جس دی کوئی مثال نہیں۔ اس تو بعد درود پاک اس آقا دی بارگاہ، اس تاجدار دی بارگاہ، اس محبوب دی بارگاہ جڑا تیرا بھی محبوب ہے، میرا بھی محبوب ہے، زمین دا محبوب ہے، آسمان دا محبوب ہے، جبرائیل دا محبوب ہے، میکائیل دا محبوب ہے، اسرافیل دا محبوب ہے، عزرائیل دا محبوب ہے، حضرت آدم دا محبوب ہے، حضرت داؤد دا محبوب ہے، حضرت ابراہیم دا محبوب ہے، حضرت موسیٰ دا محبوب ہے، حضرت عیسیٰ دا محبوب ہے۔ انج کہہ لئیے ساڈا تے او نبی ہے جڑا خدا دا محبوب ہے، ساری خدائی دا محبوب ہے۔ اس آقا دی بارگاہ درود پاک جڑا کہ مقام محبوبیت وچ لا شریک لہو ولا نظیر لہو ولا ند لہو ولا ضد لہو ولا مثل لہو ولا مثال لہو۔ کسی دی زبان خاموش نہیں رہنی چاہیے دی۔ محبت نال اپنے آقا دی بارگاہ سارے حاضری لواؤ۔ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ محبت نہ پڑھو، محبت نال۔ رسول اللہ وعلا آلک وصحابک یا خاتم النبیین، الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ درود پاک وعلا آلک وصحابک اس آقا دی بارگاہ جبرائیل دربان ہے جس دے خزم دا، میکائیل امیدوار ہے جس دے کرم دا،
اسرافیل منتظر جس دے رحم دا، عزرائیل محتاج جس دے حکم دا۔ توجہ کریا جی، میں کی کہہ رہا ہیں؟ عزرائیل محتاج جس دے حکم دا۔ عزرائیل میرے تے تیرے نبی دی بارگاہ چ بڑے ادب نال، بڑی عاجزی نال میرے تے تیرے نبی دے دروازے تے آیا۔ علماء کی فرماندے نے کہ 3 دن آندا رہا۔ کنے دن؟ ذرا توجہ کرے جی تھوڑی جی، میں دیکھ رہا چہرے تھوڑے، کیونکہ چہریاں تو اندر دے بھیت لبدے نے، چہریاں تو نا، چہریاں تو اندر دے بھیت نظر آ جاندے نے۔ چہریاں دی رنگت، اے جلد جڑی ہے، اے جسرا اندر دے خیال، اندر دی سوچ ہووے نا، اے اللہ تعالیٰ دا نظام ایسا ہے، وہ ساری سوچ تے سارا خیال تے سارے دا سارا اندر دا بھیت انسان دے چہرے چو نظر آ جاندہ ہے۔ انسان دے چہرے چو نظر آ جاندہ ہے۔ ایتھے بیٹھے نے سارے میرے نبی دے غلام، ایتھے سارے بیٹھے نے مومن۔ توجہ میرے لئے کریا جی، تے مومنہ دی پہچان اے وے، نسلی مسلمان دی پہچان اے وے، نسلی مسلمان دی، اصلی مسلمان دی تے نسلی مسلمان دی پہچان اے وے کہ او دے سامنے او دے نبی دا ذکر کیتا جائے تے او دا چہرہ انج کھڑدا ہے جی میں گلاب دا پھول کھڑدا ہے۔ کیوں بھئی؟ نسلی مسلمان دی، چشتی صاحب، یہ پہچان ہے کہ او دا چہرہ جڑا نا، اور جس چہرے دے سامنے سرکار دا ذکر ہوئے تے اس چہرے تے جمے نہ سکری تے متھے تے پین وٹ تے وکھیوں اسل واٹے لندہ پھرے تے شان سن کے، اپنے نبی دی گل سن کے، نبی دی بات سن کے بجائے آکھن دے سبحان اللہ تے لوکانو یہ آکھدا پھرے کتھے لکھے ہے وہ دے مسلمان ہون وچ شاکے، وہ دے مسلمان ہون وچ، توجہ میرے لئے کرے جی، وہ دے مسلمان ہون وچ شاکے۔ تُسی توجہ کرنی ہے تھوڑی جی، میں گفتگو تاں کرنی ہے کہ میں چہرے ویکھنے نے اور چہرے ویکھ کے نبی دے پیار دے موتی چاند سنانے نے، نبی دی محبت دے موتی، نبی دے عشق دے موتی، اور جنہ نو نصیب ہو گئے اندروں باہروں چمک جان گے۔ توجہ کریا جی، میں عرض کرنا پیا کہ عزرائیل محتاج ہے جس دے حکم دا، عزرائیل محتاج ہے جس دے حکم دا۔ توجہ کریا جی، علماء کی فرماندے نے کہ 3 دن عزرائیل بڑی عاجزی نال، بڑی انکساری نال رسول اللہ دے در تے آندا رہا ہے تے اندروں کی آواز آئیے آج نہیں کل آئی۔ کیوں بھئی؟ عزرائیل آئے ہاں آن کے بٹن دبائے تے تواڈے وچ کسے دی جرت ہے کہ کوئی آکھے آج نہیں کل آئیں؟ جدی ہے وہ تو چپ کر رہے تھے، جدی نہیں نہ ہے وہ جرا محبت نال نبی دے پیار وچ آن کے آکھے حضور دی شان سن کے آکھے سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ کیا بات۔ عزرائیل آئے، چشتی صاحب عزرائیل آندہ ہی جاندہ ہے نا جی، تے کسے دی جرت ہے کہ انہوں کہے کہ نہیں جا چلا جا، آج نہیں کل، کل پھر آئے
تو پھر اندروں آواز آئی نہیں نہیں جا، پھر کل آئیں، پھر کل آئیں۔ توجہ کریا جے رسول اللہ دے غلاموں عاشقوں، توجہ کریا جے نبی دے پیار دا موتی ملے گا نا دے کسے میدان وچ کھلو کے پیراں تے بھار پا کے سینہ تان کے اپنے نبی دی شان بیان کریں، جس کڑی تو اپنے نبی دی شان بیان کرے گا نا، توجہ میرے لکھ رہے تھے جے کوئی مسلمان اگے ہویا نا سنن والا پھر او دا بھی سینہ ٹھار جائے گا۔ علماء کی فرماتے ہیں کہ 3 دن عزرائیل آندہ رہا ہے، اگو آواز آتی دی آج نہیں کل، آج نہیں کل، اپنے ایمانداری نال دسیو ایس موقع تے ایس ٹائم تے کسے طاقت والے دی، کسے علم والے دی، کسے مفتی دی جرت ہے کہ اپنی مرضی کرے، اپنی طاقت وہائے، پوری کائنات میں کسی یہ طاقت نہیں تے نبی دا کلمہ پڑھن والے ہو تو آڑے تے میرے نبی دی یہ طاقت ہے کہ جے عزرائیل آ جائے تے اپنی طاقت دا اظہار کرن دینے آج نہیں کل آئی، جس نبی دی ایس موقع ہوتے بھی اپنی مرضی چلن رہی ہے، اگر چلی ہے پوری کائنات میں جتے رسول اللہ دی اپنی مرضی چلی ہے۔ اللہ اللہ اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، شان مصطفیٰ، شان مصطفیٰ، واہ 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 شاہ جی، واہ جی واہ، کیا بات، کیا بات حضور، کیا بات۔ عزرائیل محتاج ہے جس دے حکم دا، صدیق محرم ہے جس دے نظم دا، فاروق خادم ہے جس دے حشم دا، عثمان مظہر ہے جس دے علم دا، علی حامل ہے جس دے علم دا، کان کھولنے نے علی حامل ہے جس دے علم دا، او کتنا عظیم و شان ہے، محبوب رحمان ہے، بنی آدم دا ایمان ہے، بلکہ خدا دی قسم ہے تیرا تے میرا او نبی ہے جڑا ایمان دی بھی جان ہے، جڑا ایمان دی بھی جان ہے، او ساکہ دی بارگاہ درود پاک پڑھ تے انج دی نیت نال پڑھ کہ میں پڑھنا تے میرے نبی سن دے رہے، کیوں بھئی میں پڑھنا تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ توجہ میرے الکھریا جی، میں پڑھنا تے میرے نبی سن دینے تے سنن وچ کئیاں دا اختلاف ہے، سنن وچ مسلمان ہے کینے مسلمان، اخوان دے کینے مسلمان، تے اس گل وچ رکھ دینے اختلاف، اس گل وچ رکھ دینے اختلاف، 3 ٹولے نے، کنے ٹولے نے 3، توجہ کریا جے میں نام نہیں لینا کسے دا لیکن میں نبی دے پیار دی گل سنانی جے، ٹولے کنے نے ذرا پچھلے بھی بندے بولے ہو، ٹولے کنے نے ذرا ہاتھ لال اشارہ کر کے دسیو کنے ٹولے نے، 3 ٹولے نے، 3 ٹولیاں دا نبی دے متعلق عقیدہ علیحدہ علیحدہ ہے، اور تو انہوں آپ ہی پتہ چل جائے گا میں کڑے ٹولے ویچا کوئی دسن دی کوئی نا لین دی عبدالحق ضرورت کوئی نہیں، آپ ہی پتہ چل جائے گا، پھر جدو پتہ چل جائے گا تو پھر اپنی قسمت ناز کری، پھر اپنی قسمت فخر کری کہ میرا کس ٹولے دے نال تعلق ہے، میرا کس گروہ دے نال تعلق ہے۔ توجہ میرے نال کریا جے، میں عرض کیتی ہے کنے نے 3 ٹولے، 3 ٹولے نے تے 3 ٹولے ہی مسلمان خواندے نے، 3 ٹولے ہی مسلمان خواندے نے، لیکن نظریہ عقیدہ تینہ دا علیحدہ علیحدہ رلدہ نہیں، تینہ دا ہی علیحدہ علیحدہ رلدہ نہیں۔ توجہ میرے لئے کریا جے، او ٹولہ ویکھیں جڑا ہو بے ہو عقیدہ رکھ دے صحابہ والا، عقیدہ رکھ دے اہل بیت والا،
ایک دا اے عقیدہ ہے کہ نبی جس طرح پہلا سنتے سن نا پہلا جانتے سن پہچانتے سن ہون اونج نہیں سنتے ہون اونج نہیں سنتے تھے ہے کون نے مسلمان اخواندے کی نے مسلمان توجہ کریا جی ہون اونج سنتے نہیں جنج پہلا سنتے سن ہون اونج سنتے نہیں توجہ کریا جی دوسرے ٹولے دا کی عقیدہ ہے دوسرے دا اے وے کہ جس طرح پہلا سنتے سننا ہون اونج سنتے نہیں لیکن انہاں دے کول آئیے نا تے پھر سنتے انہاں دی قبر لگے آئیے تے پھر سنتے نے تیسرے ٹولے دا کی عقیدہ ہے توجہ میرا کریا جے تیسرے ٹولے دا عقیدہ اے وے جس طرح ساڑھے نبی پہلا جان دے سن انجی ہون جان دے سن جس طرح پہلا سن دے سن ہون بھی انجی سن دے نے اے تینوں پتہ چل گیا کہ میرا کیڑے ٹولے نال تعلق ہے تے جے وے اس ٹولے نال تعلق تے پھر اپنی قسمت ناز کر اپنی قسمت فخر کر کہ میرے اندر عقیدہ ہوئے کہ جڑا صحابہ والا عقیدہ ہے جڑا صحابہ والا عقیدہ توجہ کرے جے میں عرض کرنا کہ سنن دے ہوتے حاجی صاحب اختلاف ہے سنن دے ہوتے اختلاف ہے کان کھول کے غور نہ سنے جے میں کہنا کہ تو سنن دے ہوتے اختلاف رکھنا ہے میرا تے تیرا نبی جدر توجہ کرے نا جدر توجہ کرے ادھر میرے التیان کرو تسی کیڑی کھیڑے لگے ہو تسی تے کوئی تجارت کرن رہے ہو بزنس شروع کیتا ہے تسا ادھر میرے التیان کرو یہ معاملہ ہوندہ رہندا ہے ایک بندہ لگے ٹھیک ہے تسی تیان کرو ادھر خاص جڑے بندے بیٹھے ہونا ادھر سارے ہی لگے نے قاری صاحب بھی لگے نے چیزیں اپنا اسلامی بھائی بھی لگے نے اے بھی لگے نے ادھروں امجد صاحب بھی لگے نے احسان بھی لگے سارے ہی ایسے کام دے لگے نے ادھر توجہ کرو چھڑو ادھر میرے دھیان کرو اے اپنی معاملہ ہوتا رہے گا توجہ میرے کرے جی میں عرض کیتی ہے کہ میرا تے تیرا نبی جدر توجہ کرے جدر توجہ کرے انہوں سننا آ جاندہ ہے انہوں ویکھنا آ جاندہ ہے انہوں بولنا آ جاندہ ہے جدر توجہ کرے جدر توجہ کرے دے کچھ بھی نہ ہوئے تے سارا کچھ ہی اتھے آ جاندہ ہے سارا کچھ ہی اتھے آ جاندہ ہے سنن دا اختلاف ہے نا سنن دا میں جڑی عرض کرنا جرا توجہ کریا جے میرے نبی نے توجہ کی تھی چانوال کدھر کی تھی توجہ چانوال توجہ کی تھی چاند کنی دور ہے توجہ زمین تے ہو رہی زمین تے کھڑیا ہو کے ہو رہی تے چاند کنی دور ہے تے چاند نو پتہ چل گیا کہ نبی کی چاند ہے سبحان اللہ ہے سورج آل توجہ کی تھی توجہ کرے سورج آل توجہ کی تھی تے سورج نو پتہ چل گیا کہ اللہ دا محبوب کی چاند ہے درخت آل توجہ کی تھی درخت نو پتہ چل گیا کہ اللہ دا محبوب کی چاند ہے ہون درخت دیاں آنکھاں نہیں درخت دے کان نہیں درخت دے پیر نہیں درخت دی نظر نہیں لیکن حدیث پاک میں چاندہ ہے کہ بالکل ناک دی سیت تے صدہ رسول اللہ دی بارگاہ چاہتا ہے اور بولیا اور ویکھیا ہے اور جھکیا ہے درخت دیاں اکھاں کوئی نہیں کان کوئی نہیں پیر کوئی نہیں تریا کنج ویکھیا کنج سنیا کنج تو نبی دی گل پیا کرنا ہے میں کہنا ساڑھے نبی دی وہ شان ہے جدر نبی توجہ کرے واہ واہ سبحان اللہ سبحان اللہ ادھر سننا بھی آ جاندہ ہے
उधर वेखना भी आ जाता है, उधर बोलना भी आ जाता है। मेरे नबी जिधर तवज्जो करन, मेरे नबी जिधर तवज्जो करन, ओनू इल्मे गैब भी आ जाता है, ओनू सुनना भी आ जाता है, ओनू बोलना भी आ जाता है। कलमा पढ़ने वाले हो, जिस नबी दी तवज्जो विच ये कमाल है, उस नबी विच आप की कमाल होएगा, उस नबी विच आप की कमाल होएगा। मेरे नबी ने तवज्जो की थी अबू जाहल दी मुट्ठी वाल, अबू जाहल दी मुट्ठी वाल की थी तवज्जो। तुहाडी भी तवज्जो होनी चाहिए अपने नबी दी गल वाल। क्या बात, क्या बात, बेशक। तवज्जो की थी अबू जाहल दी मुट्ठी वाल, ते मुट्ठी ये बंद। चिश्ती साहब सुनिया तुसी बचपन तो सुनते आए हो, मुट्ठी की है बंद। ये मुट्ठी बंद दे विच ने रोड़े, मुट्ठी बंद दे विच ने रोड़े। और वो जड़े कैंकर ने अबू जाहल ने बड़ी घुट के मुट्ठी रखी है, ते जिस कड़ी उन्हें कहा ना कि ए मुहम्मद दस मेरी मुठ विच की है, तुहाडी तवज्जो है? ए जड़े ना अगे अगे बंदे बैठे ये तवज्जो च हो गए ने बाहर, तो तुसी तवज्जो रखियो जरा मेरे नाल। क्यों कि इन्हां होरे मदीने नहीं जाना, लेकिन बेड़ा मदीने नूं जा रहा है, तो तुसी जरा तैयारी करके विच बैठ जाओ सही ध्यान नाल। अबू जाहल दी मुट्ठी बंद, सरकार ने की है तवज्जो। जदों उन्हें कहा ना ए मुहम्मद दस मेरी मुठ दे विच की है, ते ओदी मुट्ठी खुली ते नसी ना, मुट्ठी सी बंद। सरकार ने तवज्जो की थी, तो सरकार तवज्जो करके फरमाते ने मैं दसा या जो विच है वो बोले। ये चिश्ती साहब ना नहीं लिया सरकार, सरकार ने पत्थरों का नाम नहीं लिया, रोड़ियां का नाम नहीं लिया। ये ना क्यों नहीं लिया? यदी हिकमत यह वे कि अबू जाहल फिर जाता सी, उहदे फिरन का पता नहीं लगता, अपनी गल तो फिर जाता ही। उहदे फिरन नूं सरकार जानते सन, उहदे फिरन नूं सरकार जानते सन कि एक किंज फिरदा है। और उहदे फिरन की वजह तो आपने किसी पत्थर का, किसी कैंकरी का, किसी रोड़े का नाम नहीं लिया कि जे मैं फरमाया कि तेरी मुठ दे विच रोड़ा है, तेरी मुठ दे विच कैंकर है, तो उन्हें कहना कोई सराख रह गया सी, उतों दी नजर आ गया, कोई सराख रह गया सी, उतों दी नजर आ गया। इस वास्ते आपने नाम नहीं लिया, आपने फरमाया जो है। तवज्जो की थी, तो तवज्जो तो पता चल गया कि खाली नहीं, विच कुछ है। मुट्ठी बंद है, मुट्ठी बंद है, विच मासा जा भी सराख कोई नहीं। तवज्जो की थी, फरमाया जो है वो बोले। हुण जिदे वल तवज्जो होई है ना, आ मैं तेनू ओदे इलम दी गल सुनावां। सुभान अल्लाह। तू नबी दे इलम दी गल करना, तू नबी दे सुनन दी गल करना। आ मैं तेनू ओदी गल सुनावां जिधर तवज्जो होई है, ओदे अंदर किन्नी क ताकत सुनन दी, ओदे अंदर किन्नी क ताकत है जानन दी, ओदे अंदर किन्नी क ताकत है वेखण दी। मेरे नबी दी शान ते वराउल वरा, मकाम आला तो आला। ना तेरा इल्म पर मार सकता है, ना तेरी अकल उत्थे पहुंच सकती है, ना किसी दी जुरत ते ना किसी दी ताकत ते ना किसी दा इल्म अज तिकर उत्थे पर मार सकिया। उत्थे जेड़ा भी कामयाब होया गोडे टेक के ही होया। सुभान अल्लाह। गोडे टेक के ही होया। तवज्जो मेरे नाल करिया जी। जिस कड़ी तवज्जो की थी सरकार ने अबू जाहल दी मुट्ठी वाली, ते आपने फरमाया जो है वो बोले। ते शर्मिंदियां तरह हस के कहने लगा कि इहदे विच ये तो बड़ी वड्डी गल है कि जो है वो बोले। आपने जिस कड़ी तवज्जो फरमाई उन्हां पत्थरां वाल, ते उन्हां पत्थरां दी ताकत वेखियो, उन्हां पत्थरां दी ताकत वेखियो। हुण वो भी बंद मुट्ठी विच ने, वो भी मुट्ठी विच बंद ने। बंद मुट्ठी दे विच उन्हां विच ये ताकत ते ये शऊर ते ये इल्म किंज आ गया कि बाहर अल्लाह दी महबूब खड़े ने।
باہر اللہ دے محبوب کھڑے نے توجہ میرے نال کریا جے او پتھر ابو جہل دی مٹھی وچ رہ کے مٹھی بند اس بند مٹھی دے وچ جان گئے کہ باہر نبی کھڑے نے سبحان اللہ باہر اللہ دے محبوب کھڑے نے باہر اللہ دے محبوب یہ تھے گوڑے ٹیک کے من پتھر نو غیب آیا کہ نہیں آیا بالکل پتھر نو غیب آیا وہ جدے وال توجہ نبی کر دے چلیا غیب تے انہوں نے ہوندہ ہے جدے وال نبی توجہ کرے وہ سننا تے انہوں نے ہوندہ ہے جدے وال نبی توجہ کرے ہزاراں تے کروڑاں میلاں تے انہوں نے ویکھنا ہوندہ ہے جدے وال نبی توجہ کرے ہاں جی انہوں نے سننا ہوندہ ہے تو آڈے بچوں کوئی توجہ میرے لگے جس کڑی کوئی اللہ دی رضا ہوندی ہے کوئی فوت ہوندہ ہے تے قبرستان کھڑ کے مٹی پا کے دفنا کے مٹی پا کے واپس آن کے کھلون دے ہو تے کہن دے ہو نا السلام علیکم یا اہل القبور کہن دے ہو نا تے پھر وہ تے سندہ ہے وہ تے بڑا مٹی ویجے سندہ ہے وہ دیاں نمازاں والوں نہیں کسی نے گواہی دیتی وہ دے روزے والوں کسی نے گواہی نہیں دیتی وہ دے نیکیاں والوں کسی نے گواہی نہیں دیتی انہا پتہ چلیا ہے کہ مسلمان ہے قبرستان میں چلا گیا ہے تے وہ اتنی طاقت رکھ دا کہ سن دا ہے اتنی طاقت رکھ دا کہ سن دا ہے میں تینوں دساں کسے چاچ نہ رہی سن کے گو تینوں جواب دیندہ ہے اور 10 تو ہی وہ دا جواب سننا ہے پھر تو مردہ ہے کہ وہ مردہ ہے جنہوں تو کہنا مردہ حدیث پاک میں چاندہ ہے وہ اگو جواب دیندہ ہے تیری آواز سن کے تیری آواز سن کے وہ جواب دیندہ ہے تو نہیں کدی سنیا میں تینوں دساں او دے اندر طاقت منا مٹی دے تھلے سنن والی کنج آ گئی او دے بیچ اے جرت کلومیٹر دور سنڈا مٹی دے بیچ رہ کے اے طاقت کنج آ گئی اے او دے بیچ جرت کنج آ گئی او دے بیچ طاقت اے کنج آ گئی میں کیا کہ عام مسلمان قبرستان میں دفنایا جائے تے حدیث پاک میں چاند ہے کہ تیری دعا سلام او سن دے او جڑا نبی دا نام لے کے مر جائے او سن دے کہ مدینے والا آپ کیوں نہیں سن دا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آستان عالیہ رجادے والا شریف آستان عالیہ رجادے والا شریف توجہ کرے جائے جس کڑی پتھر بولے ہے تے پتھر نو لے کے تے ابو جہل آیا سی قبضہ بھی ہو دا ہی سی اوے پتھر تو ہے مسلمان تو ہے انسان اوے پتھر تو ہے انسان تیرا تے پتھر دا میں فرق دسن لگا تیری بزدلی کی آندی ہے اور اس پتھر دی غیرت کی آندی ہے توجہ کے لئے تو مسلمان ہے انسان ہے وہ پتھر ہے جو تینوں نبی دا صدقہ آتاواں نے ہے تے پتھر سی نا ہے پتھر سی لیکن وہ دی غیرت ویک وہ دی غیرت ویک قبضہ اس پتھر دے ہوتے ابو جہل دا ہے لے کے انہوں ہو آیا ہے لے کے انہوں ابو جہل آیا ہے نبی دی عزت بیان کرن لگیاں اور نبی دی شان بیان کرن لگیاں او پتھر ماسا نہیں جرکیا کہ میں کافر دی مٹھی بیچاں میں ایدے قبضے بیچاں جے میں نبی دی شان بیان کی تھی ایمنو کی آکھے گا جے میں نبی دی شان بیچ بولیا تے قبضہ ایدہ ہے ایمنو کی آکھے گا توجہ میرا کریا جی او پتھر نبی دی شان بیان کرن لگیاں تے کافر دے قبضے وچ رہ کے نہیں ڈولیا کافر دے قبضے وچ رہ کے قبرایا نہیں تو ہے انسان میں کہنا کہ جو نبی دی عزت دا مسئلہ ہے
نموس رسالت دا مسئلہ ہے تے پھر تیری غیرت زندہ ہونی چاہی دیئے اور تیرے نالوں تے پتھر تیرا چنگا جنہیں ابو جہل دی پرواہ نہیں کی تھی جنہیں ابو جہل دی پرواہ نہیں کی تھی انہیں للکار کے ابو جہل دی مٹھی دے وچ نبی دی شان کھل کے بیان کی تھی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نبی دی شان کھل کے بیان کی تھی نبی سن دے نے نبی ساڑھے نبی سن دے نے انجدہ سن دے نے انجدہ سن دے نے اتے میریاں تے تیریاں کی خدا دیاں سن دے نے میریاں تے تیریاں کی ساڑھا تے نبی او نبی ہے جڑا ادھر دیاں سن دے تے ادھر سنان دے ادھر دیاں سن دے تے ادھر سنان دے ادھر دیاں سن دے تے ادھر سنان دے جدوں بھی درود شریف پڑھو جدوں بھی درود شریف پڑھو تے ایس نظریے نال پڑھو کہ میرا نبی ویکھن بھی دیا ہے میرا نبی سنن بھی دیا ہے اور ایہو جا سن دے نے ایہو جا ویندے نے کہ ایک کتھے بے کے پڑھ دے اور ایک کدی نسل وچوں ہیں کیڑے قبیلے وچوں ہیں اے میرے متعلق عقیدہ کہو جا رکھ دے میرے متعلق سوچ کہو جا رکھ دے اے حضور تیرے دل دیاں تڑکھنانوں بھی جان دے نے تے جے کدی توجہ میرے لکھ رہے جے کدی نبی دی کسے صفت والوں ماڑا نہ ہوئے نبی دی کسے صفت والوں کوڑا نہ ہوئے نبی دی نورانیت والوں کوڑا نہ ہوئے نبی دے علم والوں کوڑا نہ ہوئے نبی دے معراج جانتے والوں کوڑا نہ ہوئے نبی دی عطا والوں کوڑا نہ ہوئے نبی دی کسے صفت والوں تم مردہ نہ ہوئے تیرے اندر نبی دیاں صفتان دے متعلق بے مثال عقیدہ ہوئے تے تو پڑھے درود تے میرے نبی دے اس نا دی برکت نال تیرے وجود وچ خباست نہیں رہے گی تیرے دل وچ منافقت نہیں رہے گی لا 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 سبحان اللہ وجود منافقت تو بھی پاک دل منافقت تو بھی پاک پر کدوں درود پڑھنے وچ سارے برابر نے لیکن عقیدے وچ برابر نہیں نیت وچ برابر نہیں تے منافقت وجود وچوں دل وچوں خباست دور اودوں ہوندی ہے جدوں اندر عقیدہ بے مثال ہوئے جدوں اندر عقیدہ بے مثال ہوئے جدوں اندر عقیدہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے متعلق بے مثال ہوئے تے پھر بندہ پڑھے درود بندہ پڑھے نعت بندہ ذکر مصطفیٰ کرے تے قسم خدا دی اس ذکر دی برکت نال او دا وجود انج پاک ہندہ ہے او جتھے پے نا او دا بہنا بھی دس دا کے پاک ہے او جتھے چلے نا او دا چلنا بھی دس دا کے پاک ہے او جتھے بولے نا او دا بولنا بھی دس دا پاک ہے کیوں کہ اے بولن تو پہلا اے ترن تو پہلا اے بیٹھن تو پہلا اے ویکھن تو پہلا عقیدہ ہی بے مثال رکھ دا نبی دے متعلق اور اس عقیدہ دی وجہ تو یہ دی بولی بھی سونی لگ دی یہ دا بینا بھی سونا لگ دا یہ دا اٹھنا بھی سونا لگ دا یہ دا چلنا بھی سونا لگ دا یہ دا ترنا بھی سونا لگ دا یہ دا ویکھنا بھی سونا لگ دا تاں ہی لگ دا اندروں آپ نبی دے متعلق سونا ہے رسول اللہ دے متعلق آپ سونا ہے نبی دے متعلق آپ ایدہ عقیدہ سونا ہے تے جدو نبی دے متعلق عقیدہ ہوئے نا سونا تے پھر اس بندے دی ہر ادا بڑی سونی لگ دیئے تو آڑے لوکاں دی گل ہے کہ کوئی جلسہ ہوئے نا تقریر ہوئے کسی خطیب دی تے تسی آندے ہوئے ایک دوجے نو دعوت دیں دے عبداللہ کہندہ ہے آؤ چلیے بڑی آواز ہو دی وہ دا بڑا گلہ ہے بڑا سونا بول دا ہے آؤ دا بیان سنن چلیے آؤ دی تقریر سنن چلیے تے جدو کسے میرے نبی دا غلام کتے آیا ہوئے نا تے تسی کہندے آؤ زیارت کرنے چلیے کیا بھئی تسی کی کہندے آؤ زیارت کرنے چلیے وہ زیارت کی دیئے وہ زیارت ہی تے نبی دے پیار دی
وہ زیارت ہو دی اس تو ہی ہے کہ او دا عقیدہ او دا اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے متعلق اتنا بے مثال ہے. او بے مثال جدو گل کردہ ہو دی پھر ڈینگی تے سدھی تے الٹی بھی گل بھی بے مثال ہی نظر آتی ہے. سبحان اللہ. وہ دی گل بے مثال نظر آتی ہے. میں عرض کر رہا کہ مرکز مدینے والا ہے تے مرکز دی گل کریے نا تے پھر اپنا گل بن دیئے تے جے مرکز نو چھاڑ کے سجوں کھبیوں گلہ کریے تے گل نہیں بن دی. گل مرکز نال بن دیئے. توجہ میرے کرے جے گل مرکز نال بن دیئے. اس مرکز نال جڑا جڑ جائے, توجہ کرے جے, اس مرکز نال جڑا جڑ جائے, رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ جڑا آ جائے, رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے در تے جڑا آ جائے تے اللہ او دے تے راضی ہوندا ہے. اللہ او دے تے, توجہ میرے, اللہ او دے تے راضی ہوتا ہے. جڑا نبی دے در تے آ گیا, ادھر کفر ہے ادھر میرے نبی دا دار ہے, کفر نو چھڈیا تے رسول اللہ دے در تے آ گئے تے اللہ نے کی فرمایا, میں انہاں تے راضی ہاں. سبحان اللہ. میں انہاں تے, اچھی بولیو, میں انہاں تے راضی ہاں. صحابہ رضی اللہ تعالیٰ عنہ کی نے, اچھی بولو کی نے, ادھا معنی کی ہے کہ اللہ انہاں تے, اچھی بولو اللہ انہاں تے, تے جدے تے اللہ راضی ہوئے تو آڈے بچوں نام ہی ہاں کوئی ہوئے, تو آڈے بچوں نام ہی ہاں کوئی ہوئے تے کوئی کاٹا آ سکتا ہے نہیں. جدے تے اللہ راضی ہے تے تسی اللہ دے پیدا کیتے ہوئے, اللہ دیا عطاواں لے کے تے تسی اگوں آنکھو گے میں نہیں راضی, تے پھر سدھی سدھی اللہ نہ ٹکر ہے نا, سدھی سدھی کدے نہ ٹکر ہے اللہ نہ. اللہ فرماندہ ہے میں ابو بکر صدیق تے راضی, اللہ فرماندہ ہے میں عمر فاروق تے راضی, اللہ فرماندہ ہے میں عثمان غنی تے راضی, اللہ فرماندہ ہے میں بلال تے راضی, اللہ فرماندہ ہے میں سارے صحابہ تے راضی. یا اللہ تو انہاں تے راضی کنج ہوئے ہیں؟ فرمایا جڑا میرے یار دے در تے ٹک جائے, جڑا میرے یار دے در تے آ جائے, میں او دے آن وال وینا تے اپنے یار دے در وال وینا تے میں او دے تے راضی ہو جانا. نعرہ تکبیر, نعرہ رسالت. توجہ کرے جی, میں انہاں تے راضی ہو جانا. توجہ میرے کرے, جنہاں تے اللہ راضی ہو گیا انہیں پاک, جنہاں تے اللہ راضی ہو گیا انہیں پاک. اتنے پاک, اتنے پاک, اتنے پاک, اتنے پاک نے کہ انہاں دی پاکی دی گواہی رب پیا دے رہا ہے, انہاں دی پاکی دی گواہی رب پیا دے رہا ہے. تے جڑا میرے نبی دے در تے آ گیا ہے وہ میرے نبی دا نوکر, میرے نبی دا نوکر. توجہ کریا جی, تے چشتی صاحب نوکران دی پاکی دے متعلق جڑا شک کرے ہے, جڑا نبی پاک دے نوکران دی پاکی دے متعلق شک کرے, توجہ کریا جی, او دا ایمان نہیں رہندا, او دا ایمان نہیں رہندا, او بندہ مسلمان نہیں رہندا. کان کھول کے غور نہ سنو, جیس نبی دے نوکران دی پاکی دے متعلق کوئی مسلمان شک کرے تے او مسلمان نہیں رہندا. اور میں کہنا جیس نبی دے نوکران دی پاکی دے متعلق کوئی شک کرے تے او نہیں مسلمان رہندا, تے جڑا نبی دے گھر والیاں دی پاکی دے متعلق شک کرے, جڑا نبی دے گھر والیاں دی پاکی دے متعلق شک کرے پھر وہ کلا مسلمان ہی نہیں رہندا, او دا ککھ نہیں رہندا, او دا ککھ نہیں رہندا. توجہ میرا لگ رہا جی, ایک نے پاک, ایک نے مزکہ, ایک نے مطہر, ایک مزکہ, ایک نے مطہر. حج صاحب سمجھو گل نو, چیزی صاحب توجہ کرا جی, ایک نے مزکہ, ایک نے مطہر. مزکہ پاک,
سجے بھی پاک کھبے بھی پاک ادھر بھی پاک ادھر بھی پاک دائیں بھی پاک بائیں بھی پاک ہے تے ہر پاسے پاک نے میرے نبی دے توجہ میرے لگے رہے جی تے میرے نبی دے پاک نے سجے کھبے ہر پاسے میرے نبی دے جسم دا سایہ اچھی بولے ہو جسم دا سایہ اچھی بولو تو انہوں میں نبی دے پیار دا موتی دینا اچھی بولو نبی دے جسم دا سایہ اچھی بولو نہیں نا یہ دی وجہ کہ میرے اللہ نو پسند نہیں کہ کسے پاک دا پیر میرے نبی دے جسم دے سائے تے آئے یہ اللہ نو پسند نہیں ہے کون نے سجے کھبے کون نے پاک حضرت ابوبکر صدیق پاک حضرت عمر فاروق پاک حضرت عثمان غنی پاک حضرت علی پاک پاک ہیں حضرت بلال پاک ادھر بھی پاک ادھر بھی پاک ادھر بھی پاک ادھر بھی پاک تے نبی دے جسم دے سائے اے میرے اللہ نو پسند نہیں کہ جتھے کسے پاک دا پیر لگا ہوئے تے میرے نبی دے جسم دا سایہ اتھے آ جائے یہ بھی پسند نہیں یہ بھی پسند نہیں توجہ کریا جے توجہ کر کے سمجھ گئے تے چگڑیاں جو نکل جو گے دھیان نہ سنیا جے اللہ نو اپنے محبوب دے جسم دا سایہ ایس وجہ تو کہ میرے یار دے جسم دے پرشامے دے اتے بھی کسے دا پیر برداشت نہیں یا جتھے پیر لگا ہوئے اس جگہ تھے جناب اللہ میرے یار دے جسم دا سایہ آ جائے تسی ایک کسے بلب دے قریب جاؤ نا 1000 پاور دے بلب دے قریب جاؤ 2000 پاور دے بلب دے قریب جاؤ تو توڑا اکثر نکل دے توڑا سائے نکل پتہ چلیا کہ تیرے تے یہ بلب ہیوی ہے تیرے تے بلب یہ ہیوی ہے تے پوری پاور والا روشنی والا سورج ہے تو جو میرا کریا جے تے تیرا تے میرا نبی جے سورج دا سامنے بھی جائے تے پھر بھی نہ سایہ لبے کیوں اس واسطے کہ میرا نبی وہ نبی ہے جدہ سایہ پوری کائنات ہوتے ہوئے میرا نبی وہ نبی ہے جدہ سایہ پوری کائنات توجہ کریا جے اینا ہمیں برداشت نہیں کہ میرے نبی دے جسم دے پرشامے دے ہوتے کسے پاک دا پیر آ جائے اے بھی پسند نہیں اے بھی گوارا نہیں اگلی گل کن کھول کر سنو ادھر تے اینا پسند نہیں جسم دے پرشامے دے متعلق اینا پسند نہیں کہ کسے دا پیر آئے ادھر پرشامہ چھڑ کے تے جسم دے ہوتے ادھر بھی قدم تے ادھر بھی قدم گل دی سمجھ نہیں لگی نہیں لگی سمجھ جنہ نو لگی جرا سجا ہاتھ تاں کر کے آکھو سبحان اللہ میں کہنا کہ کسے دا پیر اے برداشت نہیں کہ میرے نبی دے جسم دے سائے ہوتے آئے ادھر اینا پسند آ گیا حضرت امام حسن دا قدم اتنا پسند آ گیا حضرت امام حسین دا قدم اتنا پسند آ گیا اتنا پسند آ گیا اور پرشامہ تے کتے رہ گیا میرے نبی دے جسم دے ہوتے میرے نبی دے جسم دے ہوتے ادھر امام حسن دے قدم ادھر امام حسین دے قدم اینا لوکان دے سامنے میرے نبی نے اے پریکٹیکل کر کے اونا پاکان دے سامنے دسیا آن آلیاں بھی پتہ چل جائے ویکھن آلیاں بھی پتہ چل جائے کہ جنہ دے قدمہ دی وجہ تو نبی نے اللہ نے اپنے جسم دے اپنے محبوب دے جسم دے پرشامے نو جناب نہیں بڑھایا او ہور نے تے جنہ دے قدم یار دے کندیاں دے آگے او ہور نے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک حسینیت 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 توجہ کریا جائے حدیث پاک بڑی بڑی تسی سنیے بڑی بڑی سنیے کہ شہزادے جدو آئے حضور دی بارگاہ کہ یا رسول اللہ نانا جی اسامی عید دی نماز پڑھن جانا
ہے اساں بھی عید دی نماز پڑھن جانا ہے ساڑھے واسطے بھی کوئی سواری لیاؤ تے کوئی سواریاں دی کمی ہے کوئی ڈاچیاں دی کوئی گھوڑیاں دی کوئی غلاماں دی نام ہی اونٹ ہوندے نام ہی سواریاں ہوندیاں غلام ہی بڑے سن لیکن نہ تے کسے اونٹ نو پسند کیتا نہ کسے ڈاچی نو پسند کیتا نہ کسے غلام نو بلایا اتنے اعلیٰ قسم دے غلام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ورگے حضرت عمر فاروق ورگے حضرت عثمان غنی ورگے لیکن نہ کسے ڈاچی نو بلایا نہ کسے گھوڑے نو سدیا نہ جناب کسے سواری نو بلایا نہ کسے غلام نو بلایا کی ہویا حضور خود بنے حضور سواری خود بنے یہ تو چیزی صاحب میں ایک عرض کر لگا تسی توجہ کریا جی استاد سبق جنو دیندہ ہے سندا بھی اودے کولوں ہی ہے نا کیوں بھائی جنو استاد سبق دے سندا بھی اودے کولوں ہی ہے نا کل سن لے انجی ہے نا کل سن لے آج دوے تے کل سن لے کل قیامت سبق دیتا ہے میرے نبی نے دیتا ہے سبق کی یہ بار بار سبق دیتا جا رہا ہے انہاں نو نہ چھڑیا جے لیکچر بھی دیتا جا رہا ہے اور پریکٹیکل بھی کرایا جا رہا ہے پریکٹیکل کیوں کہ کمی نہ رہ جائے کوئی کسر نہ رہ جائے جدو کوئی استاد کسے چیز دا لیکچر دیں دے تے لیکچر دے کے پھر سوچ دے کہ شگرد نو پورا سمجھ لگی ہے کہ نہیں لگی میں انجدہ کران کہ جیڑا میرے لیکچر دا مل پہ جائے پھر استاد کی کر دے اس شگرد نو پریکٹیکل کران دے کہ ہون کمی نہ رہی پریکٹیکل اس واسطے کرایا کہ ہون کمی نہ رہے جدو دے امتحان دین دی باری آئے تے ایک کسے پیپر بچو فیل نہ ہو جائے انہوں ایہو جا کر داں کہ انہوں انج دا سبق سنا دیاں انہوں انج دی پہچان کرا دیاں امتحان آئے تو ڈولے نا امتحان آئے تو ڈولے نا توجہ میرا کریا جی سبق دیتا جا رہا ہے سبق دیتا جا رہا ہے اور سبق تو بعد پریکٹیکل کیے پریکٹیکل اے وے کہ شہزادے حسن نو تے شہزادے حسین نو ساریاں دے سامنے بٹھایا موڈیاں دے ساریاں دے سامنے بٹھایا موڈیاں دے تو جو میرل کریا جی موڈیاں دے بٹھایا ہے سواری نہیں مگائی اونٹ نہیں مگوائے گھوڑے نہیں مگوائے کسے غلام نو نہیں سدیا خود سواری بنے خود سواری بنے تو جو میرل کریا جی خود سواری بنے گے کیوں بنے تو انہوں لوکانوں بحث و تقرار تو بچان واسطے جے تسی پریکٹیکل ویکھ کے بھی بحث و تقرار وچ پاو تے تواڈے جیا بد نصیب کوئی نہیں تواڈے جیا بد نصیب کوئی نہیں جے تسی پریکٹیکل ویکھ کے بھی بحث و تقرار چ پاو اے پریکٹیکل میرے نبی نے کروایا اس واسطے کہ تسی بحث و تقرار چ نہیں پہنا اس پریکٹیکل میں دیکھنا کہ جیڑے اونٹاں تے چڑھ کے جان جیڑے ڈاچیاں تے چڑھ کے جان جیڑے غلاماں تے چڑھ کے جان لوکو او ہور ہوندے نے جنہ دی محمد سواری بن جائے او ہور ہوندے نے نعرہ تکبیر نعرہ رسالت کل ایمان نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حسینیت سبحان اللہ حضور خطبہ ارشاد فرما رہے ہیں مسجد نبوی دا ویڑا ہے ممبر مسجد نبوی دے وچ تے ممبر والے ممبر تھے نے تو جو میرے لکھ رہا جی ایک گل کی ہے احکام خداوندی بیان ہو رہے ہیں اللہ دے حکم سنائے جا رہے ہیں کسے مولوی دا پوترا دوترا دوران خطبہ سامنے آ جائے تو کسی دی جرت نہیں کیونکہ اللہ دے حکم سنائے جا رہے ہیں اللہ دے حکم سنائے جا رہے ہیں کسی دی جرت نہیں کوئی چھڑے اپنے پوترے واسطے اپنے دوترے واسطے ہیں کسی دی جرت نہیں کیوں اللہ دے حکم سنائے جا رہے ہیں اللہ دے حکم سنائے جا رہے ہیں پر ایک کی ہویا ہے
خطبہ بھی چھڑیا ہے، ممبر چھڑ کے خطبہ چھڑیا ہے، چند قدم چل کے شہزادیاں نو اٹھایا، چند قدم چل کے شہزادیاں نو اٹھایا ہے، پھڑیا ہے، ممبر بھی چھڑیا ہے، خطبہ بھی چھڑیا ہے، تے پوری مسجد نبوی دا سین جڑا وہ بھریا ہے، سارے ہی پاک بیٹھے نے، سارے ہی پاک بیٹھے نے، جڑے سامنے نے سارے ہی جڑے مسجد نبوی وچ آ گئے نے وہ سارے ہی پاک بیٹھے نے، انہاں پاکاں دے سامنے تیرے تے میرے نبی نے اے جڑا پریکٹیکل کرایا ہے، اے کیوں کرایا ہے؟ اس واسطے کرایا ہے کہ لوگوں اے اونے کہ جنہ دی خاطر خطبہ بھی چھڑیا جا سکتا ہے، اینا دی عظمت اینا دی شان کوئی انی بھی نہ کرے آجے، کیونکہ میں محمد خطبہ چھڑ کے نہ چکن دیا، میں محمد ممبر نو چھڑ کے اینا نو اٹھا رہا، میرے اٹھان وال ویکھو ایک کون نے جنہاں نو نبی اٹھا رہا ہے، سبحان اللہ سبحان اللہ، ایک کون نے جنہاں نو نبی اٹھا رہا ہے، تو جو ملل کرے بڑی بڑی تُسی سنے ہیں حضور سجدے وچ نے، حضور کتھے نے کادے وچ نے سجدے وچ، تے کندیاں تے کون بیٹھے ہے توجہ تواڈی، کندیاں تے کون بیٹھے شہزادہ امام حسین، کندیاں تے بیٹھ گئے، حضور نماز وچ نے، حضور نماز وچ نے، تے حکم کیے رب دا حکم کیے کنی وری تسبیح پڑھنی ہے سبحان ربی اعلیٰ ہے 3 وری 4 وری ہیں تو جو میرے لگ رہے جی، لیکن اتنی وری پڑھ کے حضور اٹھے نہیں، حضور اٹھے نہیں، تو جو میرے لگ رہے جی حضور اٹھے نہیں، جدو اٹھے نہیں تو ایک خیال تے ہوندہ ہوئے گا نماز دے ویچے کہ پشت تے حسین بیٹھا ہے، زبان چلن رہی ہے، زبان چل دی ہے بھی رب دی سنا واسطے تسبیح واسطے چل رہی ہے، سبحان ربی اللہ سبحان ربی اللہ، تے دل وچ خیال تے ضرور ہوئے گا کہ حسین پشت تے ڈگن دا خیال ہے، حسین بھی اتنے سیانے بیٹھے ہی ادو نے جدو نانا سجدے ویچے ہے، بیٹھے ہی ادو نے جدو نانا مصطفیٰ سجدے ویچنے، تو جو میرا کریا جی عقل نال ویکھو خیال تے دل وچ ضرور ہوندہ ہوئے گا کہ میری پشت تے حسین بیٹھے، زبان سبحان ربی اللہ دی تسبیح پہ کر دیئے، تاجی دل وچ خیال تے ضرور ہوندہ ہوئے گا حسین بیٹھے، تے اس نماز دی تعریف خدا پیا کر دے، اس نماز دی تعریف جناب وہ نماز اتنی عظیم بن گئی، اور نماز اتنی لمبی ہو گئی، توجہ میرا کرے آجے، میں کہنا ہوں مسلمانوں جیس نماز ویچ حسین دا خیال آئے اور نماز عظیم ہو جائے، تے جیس امتی دی نماز ویچ نبی دا خیال آئے اس نماز دی کیا بات ہوئی؟ نعرہ رسالت حسینیت حسینیت، سبحان اللہ سبحان اللہ، جس نماز وچ حسین دا خیال آئے تے اس نماز نو عظیم آکھیا جائے، تے جدی نماز وچ نبی دا خیال آ جائے، واہ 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 سبحان ہے توجہ میرے لئے کریا جی، ساڑی تے نماز ہی خیالاں والی ہے، جس نماز وچ خیال مصطفیٰ نہیں وہ نماز کا دی ہے، جس نماز وچ خیال مصطفیٰ نہیں، توجہ میرے لئے کریا جی، ایک کہ نماز مکتوبی، ذرا گہرے لفظ توجہ کریا جی، سادگی وچ اگے بیان کریں، نماز ملفوظی، نماز مکتوبی، نماز ذہنی، نماز ذہنی، نماز ملفوظی، نماز مکتوبی اور نماز حقیقی، نماز حقیقی، نماز پڑھنے والے تو جگہ رہا جائے، نماز مکتوبی کتاباں بچنا،
کتاباں وچ نماز ملفوظی لفظاں وچ سبحانک اللہم و بحمدک اس نو کیا نماز ملفوظی نماز ذہنی کہ اے لفظ ذہن وچ چلن اے لفظ ذہن وچ چلن نماز حقیقی آؤ ویکھیے نماز حقیقی توجہ میرے نال کریا جی نماز ملفوظی اور ہے نماز ذہنی اور ہے نماز مکتوبی اور ہے تسی رومال ہے اے میرے ہاتھ وچ کی ہے بولیو اے میرے ہاتھ وچ کی ہے رومال انہوں میں رکھ دینا چشتی صاحب دیکھو ہن میرے ہاتھ کھالی تے منو آیا پسینہ منو کی آیا پسینہ آیا تے میں کران رومال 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 پسینہ خوشک ہوئے گا اچھی بولے ہو تے جے میں کتاباں پڑھی جاواں رومال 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 پسینہ خوشک ہوئے گا تے جے میں ذہن وچ کمکائی جاواں رومال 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 پسینہ خوشک ہوئے گا پھر منو پتہ نہیں لگ گیا کہ لفظ ملفوظی اور لفظ مکتوبی اور لفظ ذہنی نے منو کام نہیں دیتا منو کام نہیں دیتا اور وجود حقیقی وجود ملفوظی اور ہے وجود ذہنی اور ہے وجود مکتوبی اور ہے وجود مکتوبی نے کام نہیں دیتا وجود ملفوظی نے کام نہیں دیتا وجود ذہنی نے کام نہیں دیتا وجود حقیقی میرے ہاتھ میں آیا ہے تو پھر پسینہ خوشک ہوا ہے وجود حقیقی میرے ہاتھ میں آیا تو پھر کام دیتا ہے مسلمانوں ایک ہے نماز ملفوظی ایک ہے نماز مکتوبی ایک ہے نماز ذہنی نماز مکتوبی کتاب ویچ نماز ذہنی ذہن ویچ نماز ملفوظی لفظہ ویچ اگر نماز بے حقیقی آتن مدرسہ نماز حقیقی کی ہے نماز حقیقی نماز حقیقی خدا نماز حقیقی خدا جس دا ثبوت میرے نبی نے دیتا ہے جس دا ثبوت میرے نبی نے دیتا ہے اور ویکھو کہ تیرا تے میرا نبی بھی نماز حقیقی ہے جس دا ثبوت حضرت علی نے دیتا ہے کہ نماز حقیقی مصطفیٰ نے نماز حقیقی خدا میں اور جس دا ثبوت تیرے تے میرے نبی نے دیتا ہے نماز حقیقی مصطفیٰ نے جس دا ثبوت حضرت علی نے دیتا ہے نماز اثر دا ٹائم ہے وقت گزر گیا وقت گزر گیا توجہ میرے لئے کریا جی وقت گزر دا پیا ہے نماز دا وقت گزر دا پیا ہے علی دی گود ہے علی دی گود ہے مصطفیٰ دا سر مبارک ہے اے جے نماز حقیقی نہیں تو پھر علی چھاڑ کے ضرور پڑھ دا علی چھاڑ کے ضرور لوکانو دسیا کہ نا میرے کول نماز حقیقی ہے میرے نماز حقیقی ہے نماز ملفوظی کئی نماز مکتوبی کئی نماز ذہنی کئی نماز حقیقی گود چھے علی ٹاس تو ماس نہیں ہوئے علی ٹاس تو ماس نہیں ہوئے جس دا ثبوت حضرت علی نے دیتے اگو آویخ نماز حقیقی خدا ہے تے نماز حقیقی مصطفیٰ ہے اگے بھی کوئی ہے توجہ میرے لئے کریا جی اگے حقیقی نماز حقیقی حسین ہے جس دا ثبوت میرے تو تیرے نبی نے سجدے ویچ جا کے حسین نو پشتے بٹھا کے لوکاں نو دس دیتا کہ لوکو ہمیں کسی ہونے چلا رہے ہو نماز حقیقی میرا حسین بھی ہے کیا ہو کہ جتھے نماز حقیقی آ جائے نماز ملفوظی رک جاندی ہے جتھے نماز حقیقی آ جائے نماز ملفوظی رک جاندی ہے جتھے نماز حقیقی آ جائے اتھے نماز مکتوبی رک جاندی ہے نماز ملفوظی رک گئی نماز مکتوبی رک گئی نماز ذہنی رک گئی حسین پشتے بیٹھے
حسین پوچھتا تو بیٹھے نماز لمبی ہو گئی، نماز لمبی ہو گئی، نماز دا حقیقی وجود خدا بھی ہے، مصطفیٰ بھی ہے اور نبی دی آل بھی ہے، نبی دی آل بھی ہے۔ تو جو میرے لکھے رہے نبی دی آل بھی ہے۔ نماز قائم کر، نماز قائم کر، کنج کرے گا کر قائم، نماز کنج قائم کرے، اللہ دا آرڈر ہے نماز قائم کرو، نماز قائم کرو۔ جنہاں نے پڑھنی نہیں ہوندی وہ کہندے نے کتھے لکھیا ہے نماز قائم، نماز پڑھن لو، آرڈر تے آیا ہی نہیں، آرڈر تے آیا نماز قائم کرو، نماز قائم کرو، لیکن نہیں قائم تاں ہی ہوئے گی جے پڑھی جائے گی تے۔ قائم کرنے واسطے دو چیزاں دی ضرورت ہے، ایک پڑھن دی، ایک محفوظ کرن دی، ایک پڑھن دی، ایک محفوظ کرن دی۔ اور پڑھو گے تو پھر انہوں بچاؤ گے تو پھر اگے قائم ہے، پھر اگے قائم ہے۔ یعنی کہ جدو پڑھنی نہیں تو بچانی کتھوں ہے؟ پڑھو گے تو پھر بچاؤ گے، پڑھو گے تو پھر بچاؤ گے، جدو پڑھو گے نہیں تو بچاؤ گے کتھوں ہیں؟ تو جے بچے گی تو پھر کام آئے گی، پھر کام آئے گی۔ توجہ میرے کر آجے نماز نو پہلے پڑھ۔ اگر امیر بننا ہے، جے امیر بننا ہے، امیر بننے واسطے پہلے کما، کما کے پھر بچا، بچا کے پھر سنبھال تو پھر امیر ہوئے گا۔ جے تیری دیہڑی 2000 ہے تے خرچ کرے 4000 تے امیر تو نہ بن سکتا، تو ذلیل ہوئے گا۔ دے دیہڑی 2000 ہے تے 1000 کھا تے 1000 نو بچا۔ تو جو میرے کرے جے بچاندہ جا، بچاندہ جا، جس کڑی کمائیں گا تے بچائیں گا نا، جدو کمائیں گا ہی نہیں تے بچائیں گا کتھوں؟ پتہ چلیا بچان واسطے کمان دی لوڑ ہے، بچان واسطے کمان دی لوڑ ہے، قائم کرنے واسطے پڑھن دی لوڑ ہے۔ فجر پڑھ، ظہر پڑھ، عصر پڑھ، مغرب پڑھ، عشاء پڑھ، پڑھدا جا، بچاندہ جا، پڑھدا جا، بچاندہ جا۔ توجہ میرے کریا جے پڑھدا جا، بچاندہ جا، قائم تائیں ہوئے گی۔ پہلے پڑھ، پھر پڑھی ہوئی نو بچا تے پھر قائم ہوئے گی۔ توجہ میرے کریا جے حسین نے کیتی یہ قائم اور کیتا پریکٹیکل، اور کیتا پریکٹیکل تے نبی دی امت نو دسیا مدینیوں چل کے کربلا دے میدان وچ جا کے اینو کہندے نے قائم ہوندی ہے، اینو کہندے نے قائم کنج۔ توجہ میرے کریا جے مختصر لفظاں وچ کہ حضرت حسین دی جس کڑی تلوار اٹھی تے ایہو جئی اٹھی، ایہو جئی اٹھی کہ اس تلوار تو کوئی بچیا کوئی نہیں، اتنی چلی تلوار، اتنی جرت، اتنی طاقت، اتنی جرت، اتنی طاقت۔ میں کہنا کہ اس گھر دی جرت ہی بڑی ہے، اس گھر دی جرت ہی بڑی ہے۔ اینی جرت ہے جس دے 6 ماہ دے بچے دی اینی جرت ہے کہ موت سامنے آئے تے کھٹونا بنا لے ہیں؟ وہ جوانہ دی کی جرت ہوئے گی ہیں؟ 6 ماہ دا بچہ حضرت علی اصغر، توجہ میرے کرے جے 6 ماہ دے بچے نے اس گھر دے نے موت نو کھٹونا بنایا ہے، موت نو کھٹونا بنایا ہے۔ جوانہ نے کھیڑ بنائی ہے، جوانہ نے کھیڑ بنائی ہے تے موت نقاب لا کے سامنے آئی ہے تے اے اتنے دلیر نے پھر بھی نہیں پیچھا ہٹے، اے پھر بھی نہیں پیچھا ہٹے۔ اتنی دلیری کہ موت نقاب لا کے انہاں دے سامنے آئی، انہاں نے پھر بھی قدم پیچھے نہیں کیتا، قدم اگے ہی ہویا ہے، کیونکہ قائم کرن دا ول دسیا نبی دی امت نو، نانے دی امت نو قائم کرن دا ول دسیا ہے۔ تو جو میرے لگ رہے تلوار رکی نہیں، پر رکی کدوں؟ جدوں اذان ہوئی، جدوں اذان ہوئی تے کی ہویا؟ حضرت امام حسین نے اپنے نانے دی امت نو قائم کرن دا ایہو جیا ول دسیا ہے، ایہو جیا طریقہ دسیا ہے کہ جڑا آج تکر اے طریقہ کسے کلو ملدا نہیں، جڑا سخی حسین دس گئے۔ آپ نے دسیا کعبے وال منہ کرو، کعبے وال منہ کرو تے پڑھی جائے گی، کعبے وال منہ کرو تے پڑھی جائے گی، دل مدینے وال کرو تے بچ جائے گی۔
دل مدینے وال کرو تے بچ جائے گی. توجہ میرے گریا جی, دل مدینے وال کرو تے بچ جائے گی. خانے کعبے تے کون چڑھیا ہے؟ حضرت بلال. کون چڑھے نے؟ بلال. تے خانے کعبے تے چڑھ کے تے عرض کی تھی کہ کملی والیا میں جی احد وچ ساں تے کعبے وال منہ کردا ہاں, جے بدر وچ ہاں تے کعبے وال منہ کردا ہاں, جے مدینے وچ ساں تے کعبے وال منہ کردا ہاں. ہن میں چڑھ گیا کعبے دے اوتے تے منہ کدھر کراں؟ کعبے دے اوتے چڑھ گیا میں منہ کدھر کراں؟ توجہ میرے لے کریا جی. ایک صحابہ نے تے نہیں نہ سنیا, تے ہزاراں دے صحابہ نے خانے کعبے دا ویڑا بھریا ہے جس کڑی اے غلام دی تے آقا دی گل ہو رہی ہے. اے بلال چڑھتے خانے کعبے دی چھت دے گئے ہیں, چڑھتے خانے کعبے دی چھت دے گئے ہیں, پر ایتھے چڑھ کے بھی جب تک منہ میرے حل نہیں کرے گا گل نہیں بنے گی. سانو یہ پتہ چل گیا کہ بندے دی انتہا خانہ کعبے, اس کعبے ویچ جا کے جب تک تیرا رخ مدینے وال نہ ہوئے, جب تک تیرا رخ مدینے وال نہ ہوئے. لاجپال نبی نے فرمایا اے بلال تو بدر وچ سے تے کعبے وال منہ کردا ہے, احد وچ سے تے کعبے وال منہ کردا ہے, خندق وچ سے تے کعبے وال منہ کردا ہے, مدینے وچ سے تے کعبے وال منہ کردا ہے. ہن چڑھ گیا خانے کعبے دے اوتے منہ میرے حل کر, منہ میرے وال کر. توجہ میرے وال کریا جی. حضرت امام حسین نے خانے کعبے وال منہ کیتا تے توانوں دسیا ادھر نو منہ کریے تے پڑھی جاندی ہے, ادھر منہ کریے تے پڑھی جاندی ہے. تے دل کیتا مدینے وال, دل کیتا مدینے والے پاسے تے دسیا اے منہ پڑھنی جے تے منہ ادھر نو کرو, بچانی جے تے منہ مدینے نو کرو, بچانی جے تے دل مدینے نو کرو. چہرے دا رخ کعبے وال کرو تے پڑھی جائے گی. تے جے اس نماز نو بچانا ہے تے دل مدینے وال کرو, دل مدینے وال کرو. توجہ میرا کریا جے. اے ہو گئی نماز, ہو گئی کعبے وال منہ کیتیاں, نماز ہو گئی کعبے وال, نماز پڑھی گئی کعبے وال منہ کیتیاں. اے نماز بچ گئی دل مدینے وال کیتیاں. تے جدوں آ جائے نموس رسالت دا مسئلہ, جدوں آ جائے نبی دی عزت دا مسئلہ, جدوں آ جائے نانے دی عزت دا مسئلہ, تے پھر نہ گھر ویکھیا جاندا ہے, نہ اولاد ویکھی جاندی ہے, نہ بار ویکھیا جاندا ہے, نہ مال ویکھیا جاندا ہے, نہ جائیداد ویکھی جاندی ہے. تے نبی دی عزت اتے اپنی گردن نو کٹا دئیے تے پھر پڑھی بھی جائے گی, پھر بچ بھی جائے گی, پھر قائم بھی ہو جائے گی. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ تحقیق, تاجدار ختم نبوت. کعبے وال منہ کریے تے پڑھی گئی, دل مدینے وال کریے تے بچ گئی, تے نبی دی عزت تے ڈٹ جائیے تے پھر قائم ہو گئی, پڑھی بھی گئی, بچ بھی گئی, تے قائم بھی ہو گئی. جب تک تو نبی دی عزت واسطے نہیں کھلوئیں گا تیری قائم نہیں ہو سکتی. جنہ دی قائم ہو گئی انہ دے درجات بلند نے. مصطفیٰ مصطفیٰ جان رحمت لاکھوں سلام, شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام. وہ امام حسین جن کا نام نبی, جن کی ماں فاطمہ اور باپ علی. وہ امام حسین جن کا نانا نبی, جن کی ماں فاطمہ اور باپ علی. اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام. یا الہی واسطہ
رسول یہ سلام عاجزانہ ہو قبول۔ آمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بیٹھ جائے بیٹھ جائے۔ صلی اللہ علیہ حبیبہ محمد وعلیٰ آلہ وصحبہ وسلم۔ یا اللہ پاک تیرا ذکر ہویا ہے، تیرے محبوب دا ذکر ہویا ہے، تیرے محبوب دے پیارے خاندان دا ذکر ہویا ہے، تیری عظیم بارگاہ ہاتھ اٹھائے نے سونیا ساڑی حاضری قبول فرما۔ پیارے حبیب حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی بارگاہ نظرانہ عقیدت تحفہ پیش کرنے قبول فرما۔ آپ دے والدین کریمین صاحبزادے صاحبزادیاں نواسے نواسیاں دی بارگاہ پیش کرنے قبول فرما۔ پیارے حبیب دا صدقہ کہ کملی والے دی طفیل تمام انبیاء اکرام صحابہ اکرام اہل بیت شہیدان کربلا جمیع المومنین والمومنات جمیع المسلمین والمسلمات تمام دی آروان پیش کرنے قبول فرما۔ یا اللہ پاک تیرے محبوب تو جتنے بھی تن فدا جان فدا جنہ نے اپنیاں جاناں دے مال دے ماں باپ دے اولاد دے نظرانے پیش کیتے نے سنے اللہ اج دی اس محفل دا ثواب تمام شہداء دی بارگاہ پیش کرنے قبول فرما۔ یا اللہ جتنے میرے نبی دے غلام ہوئے نے تمام دی بارگاہ اج دی اس محفل دا ثواب پیش کرنے قبول فرما۔ یا اللہ اس محفل دا جننے بھی اہتمام کیتا ہے جڑا بھی شامل ہویا ہے ہون سدھاں جڑا حاضر بیٹھا ہے یا اللہ ظاہری طور تے جس طرح بھی اس محفل نو یا اللہ کامیابی دلان واسطے محنت کیتی ہے جس بھی محنت کیتی ہے انہاں دے خاندان نانکیاں دادکیاں چوں جڑے ایمان دی حالت وچ روحاں گئیاں نے اج دی اس محفل دا ثواب نروان پیش کرنے قبول فرما۔ یا اللہ جنہاں دے ماں باپ حیات نے انہاں نو تابعداری کرن دی توفیق عطا فرما۔ یا اللہ جنہاں دے ماں باپ حیات نہیں اس جہان تو چلے گئے نے اج دی اس محفل دا ثواب نروان پیش کرنے قبول فرما۔ یا اللہ اس محفل دے وچ بیٹھن والیاں دی حاضری قبول فرما۔ یا اللہ اے جتنے بھی آئے نے انہاں دے نیک ارادے پورے فرمائی۔ ذکر حسین پاک دا صدقہ یا اللہ نیک خواہشاں نیک مقصد نیک ارادے پورے فرمائی، بیماراں نو تندرستی صحت عطا فرمائی۔ یا اللہ جنہاں دے سر تے قرضے تو فارغ کری۔ یا اللہ جنہاں دی اولاد نہیں اپنی بارگاہ وچوں نیک اولاد عطا فرمائی۔ یا اللہ جنہاں دی اولاد ہے نیک بنائی، ماں باپ دے وفادار بنائی، تابعدار بنائی۔ یا اللہ جڑے ماں باپ اپنی اولاد دیاں رشتیاں والوں کاروبار والوں پریشان نے سونے اللہ پریشانی دور فرمائی، چنگے تے بہتر تے سونے ثواب عطا فرمائی۔ یا اللہ پاک پیارے حبیب دے جوڑے اندر صدقہ ساڑی حاضری قبول فرمائی، اپنے دروازے دا محتاج رکھی، غیر دے در تو بچائیں۔ یا اللہ جتھے بھی دنیا تے کسے کونے تے مسلمان واسدہ پہ ہے میرے نبی دا نام لین والا رہندا پہ ہے اپنے حفظ و ایمان وچ رکھیں، اپنی حفاظت وچ رکھیں۔ یا اللہ جڑے مسلمان پردیس وچ نے پردیسیاں دی خیر فرمائیں۔ یا اللہ پاک جڑے سفر کر دینے خریت نال منزل تے بچائیں۔ یا اللہ پردیسیاں نو خریت نال عزت نال وطن واپس لے آئیں، بیٹھن والیاں نو ذہنی دلی سکون عطا فرمائیں۔ اس محفل دے وچ جے کوئی دکھ لے کے آیا تے سکھ لے کے جائے، جے کوئی بیماری لے کے آیا تندرستی صحت لے کے جائے۔ یا اللہ تیرا پیار لے کے جان، تیرے محبوب دا عشق لے کے جان، تیرے ولیاں دی عقیدت لے کے جان۔ یا اللہ تیرے محبوب دے صحابہ دا پیار لے کے جان، خاندان دا پیار لے کے جان۔ یا اللہ انہاں نو اس جہان وچ آباد رکھیں۔ یا اللہ اپنے دروازے دا محتاج رکھی، غیر دے در تو بچائیں، سونے اللہ نمازی بنائیں، نیک بنائیں، ادب والے بنائیں۔ اللہم یا خیر ناصرین، اللہم یا خیر الفاتحین، اللہم یا خیر الرازقین، اللہم یا ارحم الراحمین۔ صلی اللہ تعالی علی حبیبی محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم